ایک اور بی تو وین دی شکل سناوا ماں تے دھی دی اپنی قسمت ایک علی دی دھی دوجی محمد دی مان بھی مریں دے رہے دین بھی مریں دے رہے روین دی تائی ہو گالے مان گھر مریں دے دین بازاراں چ مریں دے جے تھک نہ ہو گئے تھا جس نو گھر مریں دے رہے ہیں اس دا بھیا کوئی نہیں جس نو بازاراں چ مریں دے رہے ہیں وہ 18 بھراواں دی ماں اتنی زخمی بس ماں تے دھی زخمی کتنے ہوئے ماں اتنی زخمی آئی انگلیاں ترٹیاں ہوئیاں کلائی ترٹی ہوئی پسلیاں ترٹیاں ہوئیاں متھے تے موت دی پٹی اکھ تے نشان رخسار تے نشان آخری ویلے بی بی دی حالت آئی بی بی آپ بستر تے کروٹ بھی تبدیل نہ آئی اتنی زخمی تو ہوئی ہے نا ماں تے ان دساں دی کتنی زخمی عزاداروں جدہ شام دیا کہتا نبھا کہ میری سین نانے دی قبر تے آئیے آدھیے نانا دیا ملن آئیے سبحان اللہ بی بی آدھیے نانا میں شام دیا کہتا نبھائیا نانا تین پتران دا پرسا دے بڑھائی بی بی آدھیں تھکیا ہے نہیں بی بی آدھیں نانا یہ درمانے جڑا تیریاں دھیاں نو قبر دیاں قداں تو ہی نہیں بھولنا من معاف کرے عزادارو کیڑا ارمانے بی بی آدھیں نانا تیرے آزاد کردہ غلامہ دیاں نو تے دھیاں محلہ سے بی بی آدھیں نانا نواب دی دھیاں میں مٹیاں دے سمجھی تھوڑی جی منزل بلند کرے آئے تھکی آئے نہیں ازادہ میں توڑے تھکن تو پہلے میں ممبر بھائی دے حوالے کر دے سنے آئے ازادار دھی کتنی زخمی ہوئی ہے جاڑا صاحب نال منصوم جملہ تیرے حوالے کرے نا رسول دی قبر دے سران دی آلے پاسے کھجور دبر سفران دی تھکی ہوئی سین جدہ نانے دی قبر دے آئیے جاڑا صاحب پڑھ دے آئے آرام دی خاطر میری سین نے درخت نال متھا لائے مجمع جو جوان کھڑو کیا دے قبلہ صاحب جدہ بھی کوئی تھکا ہویا آوے آرام دی خاطر کانڈ لے تو صاحب میں معاف کرے دھی کتنی زخمی ہے جاڑا صاحب بندہ کانڈ لے مرحبا عزادار مرحبا عزادار خدا جعفری برادران دی توفیقات خیر چیزا فرمائے بس آخری دو جملے عزادار میں عبادت مکمل پیا کرے نا اگلے جملے تسا زیادہ بہتر سمجھ سکسو عزادار جو تھی کتنی زخمی ہوئی پہلے میری سین نانے دی قبر نو الوداع کی نانے دی قبر تو بعد بی بی کی دے گئی ہے بی بی کہندی قبر دے آئیے عزادار دھیاں رکھ دے ہو تساں بھی دھیاں رکھ دے ہو عزادارو جدہ دھیاں ماں پیو دے ویڑے چاہوے اپنے دکھ بیراوانو نہیں دستیاں اپنے دکھ پیوانو نہیں دستیاں جدہ ماں سامنے آوے وقت سارے دکھ دستیاں ہے 8 ربیع الاول آئی رات ویلا نانے دی قبر تو اٹھ کے میری سائن اماں زہرا دی قبر دے آئیے ماں دی قبر نوحان اللہ کے آدھنا اماں قیدر ملن آئیے سبحان اللہ ختم ہو گئی یہ مجلس عزادہ اماں میں شام دیا قیدہ نبھائیاں اماں تنو پتران دا پرسا دے منائیاں ہون معاف کرے دی کتنی زخمی آئی عزادار ماں دی قبر نوحان اللہ رو کیا دے
دن اما جیڑا دکھ میرے اندر ہے اگر نہ سناوا زینب دا جگر پھٹ ویسیا ماں دی قبر نوان اللہ کیا دن اما او دکھ سناوا یا جیڑا نانے نو نہیں سنایا جیڑا حسن نو نہیں سنایا او کیڑا دکھ ہے عزادار ماں دی قبر نوان اللہ رو کیا دن اما تنو یاد ہو سی مدینہ محمد